بسم اللہ الرحمن الرحیم۔ بڑی محبت دے نال کہ جھوٹی سنگت وفا نہیں دیندی، بے حیائی حیا نہیں دیندی، قصور بندیاں چے ضرور ہوندے، اے وے قدرت سزا نہیں دیندی، قصور بندیاں چے ضرور ہوندے، اے وے قدرت سزا نہیں دیندی۔ بڑی محبت دے نال پھر میں کیوں نہ کہندا جاواں، کہنا پڑے دا حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب حفظہ اللہ تعالی، فضیلت الشیخ حضرت مولانا قاری عنایت اللہ زلفی صاحب بڑا کمال دا جملہ کہن لگے آوا، بڑی محبت دے نال سنے آج، حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثال، حسنو جڑا گونگا ہے او نہ بولے، جڑا گونگا ہے او نہ بولے، جنہوں اللہ نے زبان دیتی ہے محبت دے نال کہنا سبحان اللہ، جڑے ساتھی کھلے نے اللہ واسطے بیٹھ جاؤ، اللہ واسطے بیٹھ جاؤ، حسنو حسین دے نانے دی نہیں مل دی مثال، حسنو حسین دے نانے دی نہیں مل دی مثال، سونے نبی دے سونے نبی دے گھرانے دی نہیں مل دی مثال، سونے نبی دے گھرانے دی نہیں مل دی مثال، حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثال، سونے نبی دے گھرانے دی نہیں مل دی مثال، علم الاشرق دے سینے والا، علم الاشرق دے سینے والا، ملیا جو نبی مدینے والا، فلکا تو عرشت جانے دی نہیں مل دی مثال، فلکا تو عرشت جانے دی نہیں مل دی مثال، حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثال، ایک دشمن سی بڑھڑی مائی، اس دی بھی گٹڑی سر تے چائی، دشمن دا بوجھ اٹھانے دی، دشمن دا بوجھ اٹھانے دی نہیں مل دی مثال، دشمن دا بوجھ اٹھانے دی نہیں مل دی مثال، آخری جملے تے میرا سلام جے بڑی محبت دے نال کیوں نہ کہندا جاواں، کہنا پڑے گا علامہ احسانی سلامی سیڈی سینٹر والے بھائی عبدالحمید محمدی صاحب بڑا کمال دا جملہ ہے، توحید ہوگی میری، رسالت ہوگی تیری، یہ خلقت ہوگی میری، پر امت ہوگی تیری، توحید ہوگی میری، رسالت ہوگی تیری، یہ خلقت ہوگی میری، پر امت ہوگی تیری، جبریل ہوگا میرا، وہ خاتم ہوگا تیرا، جبریل ہوگا میرا، وہ خاتم ہوگا تیرا، عبداللہ ہوگا میرا، وہ بابا ہوگا تیرا، وہ آمنہ ہوگی میری، وہ اماں ہوگی تیری، حلیمہ ہوگی میری، وہ تائی ہوگی تیری، وہ عائشہ ہوگی میری، وہ زوجہ ہوگی تیری، وہ زینب ہوگی میری، وہ بیٹی ہوگی تیری، یہ بلبل ہوں گے میرے، ترانے ہوں گے تیرے، یہ بلبل ہوں گے میرے، ترانے ہوں گے تیرے، عقیدے ہوں گے میرے، عقیدے ہوں گے تیرے، ایک قرآن ہوگا میرا، وہ نعت ہوگی تیری، صدیق ہوگا میرا، وہ یار ہوگا تیرا، عمر ہوگا میرا، عدالت ہوگی تیری، عثمان ہوگا میرا، سخاوت ہوگی تیری، علی ہوگا میرا، وہ شیر ہوگا تیرا، اے میرے پیارے محبوب پیغمبر، قیامت کی صبح تک یہ بندے ہوں گے میرے، پر دیوانے ہوں گے تیرے۔